اللہ دے بزرگ سن وہ قبرستان جاندے سن تے پھر بھی روندے سن تے بازار جاندے سن تے پھر بھی روندے سن۔ ایک دن کسی بندے نے پوچھا حضور قبرستان جاندے ہو تے رونا سمجھ اس ہوندا ہے قبر وال بیٹھ کے بندے دا دل نرم ہوندا ہے بندہ روندا ہے تے بازار جا کے کیوں روندے ہو یہ کی گل ہوئی تے وہ فرمان لگے بازار جا کے اس واسطے رونا کہ جدوں بازار جانا نا تے ادوں میں لوکاں نوں آنا ہوئے اج رب مندا جے منا لو تے بندے مندے ہی نہیں کہ رونا وا یہ مندے ہی نہیں جدوں قبرستان جانا نا ادوں قبراں والے بندے نا ادوں بندے تے مندے نے ادو پھر وہ نہیں منتا ادو بندے ملتے ہیں۔ کل ایک ساڈے عزیز صاحب انہوں کا جنازہ سی میں جنازہ پڑھن گیا تے وہ پتہ تسی 4 روپے رکھتے ہیں تے پھر مولوی صاحب اعلان کرتے ہیں بھائی کسی کا کوئی میت نہ لین دین ہوئے تے او انہاں دے وارثاں نال رابطہ کرے گل صحیح ہے نا ایمانداری نال دسو دنیا تو ٹر گیا بندہ ہن بھراواں نوں تے خیال آ گیا یار دا قرضہ لا دے کوئی پرا جو زندہ ہوندے نے مرلے دی زمین پیچھے پرا نوں مار چھڑدا مرلے دی جگہ پیچھے پرا لڑ پیندے نے ساری زندگی بولدا ہی نہیں جے کسی نے قرض لیا تے کوئی نہ خیال نہیں کردا کہ یار ماڑا بندہ ہے قرض وچ نرمی کر دے گا غریب دا خیال نہیں کیتا جاندا تے جدوں دنیا تو ٹر جاندا پھر لوکی قبر تے بھول پان جائے ختم ہوندا تے لوکی فروٹ دیاں تھالیاں تے پلیٹ تے بڑا انتظام ہوندا ختم تے پتر بھی اندر یار ساڈا پیو ٹر گیا تے ماں ٹر گئی کیوں نہ سی ذرا زیادہ سارا فروٹ لے کے رکھیے تے کوئی ماں تے پیو جدوں زندہ ہوندے نے تے بیمار ہون تے اولاد نوں آکھن گا کلو سیب بھی لیا دے تے اودوں پتر آندا ہے نہیں ابا کام ہی کوئی نہیں تے کام کوئی نہیں کس طرح لے آواں ایک کرونا کوئی وبا نہیں یہ ساڈی سامتی اعمال ہے جو اسی کرنے ساڈے اگے آ رہے جو پیٹنا وہ وڈنا ہے نا اپنے آپ دا خیال کرو اے رمضان مبارک آ رہا ہے تے جڑا بندہ ریڑی لاندا ہے یا کاروبار کردا ہے وہ دن قریب نے انہیں 100 دی چیز 200 دی بیچنی ہے تے پھر مغرب دی اذان دا ٹائم ہونا ہے تے انہیں فٹافٹ حرام کما کے کھڑا چلو رب دی بارگاہ سجدہ دے اللہ یاد باللہ جڑی قوم اپنے آپ کو خود تبدیل نہیں کرتی رب بھی وہ حالات تبدیل نہیں کرتا۔ اج بھی ویلا درے مصطفیٰ تے جھک جاؤ حضور کو معافی مانگ لو سرکار دے منہ تے آ جاؤ تے جڑا حضور دا ہو جاندا نا کائنات دی ہو جاندی کائنات او دی ہو جاندی اس بات تے میں گلی گلی کہنا صدا وشدا روے تیرا دوارا یا بھائی جڑا جڑا حضور دا کھاندا ہے اپنا بازو بلا کے جڑا دنیا داراں دا کھاندا ہے او دے نال گل نہیں جڑا کمی ہے زہرا دا بازو بلا کے مل کے کہہ لو صدا وشدا روے تیرا دوارا یا صدا وشدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوئے دا غریباں دا گزارا یا جتھے ہوئے